دعا منگیا کرو اللہ بیٹا او عطا فرمائی، ربا اولاد دینی تے او عطا فرمائی، تو جو میں قبر دیاں کنداں دے درمیان بند ہو جاؤں میرے تو بعد دعا کرے رب اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اللہ او بیٹا دئی میری میت سامنے پئی ہوئے تے پڑھ سکے اللہم اغفر لہ ورحمہ وعافہ واعف عنہ واکرم نزلہ ووسع مدخلہ واغسلہ بالماء والثلج والبرد ونقہ من الخطایا کما ینقی الثوب الابیض من الدنس وابدلہ دارا خیرا من دارہی واہلا خیرا من اہلہی وزوجا خیرا من زوجہی وادخلہ الجنۃ واعذہ من عذاب القبر وعذاب النار۔ دعا کرو اللہ کل مرا تے او بیٹا دیں جڑا میرے جناب جنازے تے میری مغفرت دی دعا کرن دی اہلیت رکھدا ہوئے۔ اللہ دی قسم اگر تیرے بیٹے نے دنیا دی جنی تعلیم پڑھ لئی ہے، وہ جنیاں ڈگریاں کرا لے، اینو ایم فل کرا لے، اینو پی ایچ ڈی کرا لے، اینو ڈاکٹری کرا لے، اینو جناب کچھ اور بنا لے، جو کچھ مرضی بنا لے، لیکن کل تیری میت تے اگر دعائے مغفرت پڑھن جوگا نہیں تے تینوں ایدا ایک ٹکے دے برابر بھی فائدہ، اچھی بولو ٹکے دے برابر بھی فائدہ۔ انہاں گلاں نوں ذہن اندر بٹھا لو، اندر مزین کر لو، اندر موجزن کر لو، اندر راسخ کر لو، اندر جناب دا نقش قائم کر لو۔ اپنے بیٹے تے لکھاں لا ایدے خرچیاں تے، ایدیاں کتاباں تے، ایدے آن جان دے خرچے تے، ایدیاں ٹیوشن تے، ایدیاں بکس تے، جو کچھ مرضی کر، اگر تیری میت تے دعا نہیں پڑھ سکدا تے تینوں ایدا ایک ککھ دا بھی فائدہ۔ دیکھو نا نبیاں نے دسیا کہ اولاد کنج منگنی تے کیویں دی منگنی۔